تفسیر دوستہ جلالین پڑھ کے دیکھ لاؤ، تفسیر امام فخر الدین رازی رحمت اللہ علیہ نے تفسیر کبیر 32 حصیاں دے اندر لکھی ہے، تو تفسیر کبیر پڑھ کے دیکھ لاؤ، امام شکانی رحمت اللہ علیہ دی تفسیر فتح القدیر پڑھ کے دیکھ لاؤ، پیر کرم شاہ دی تفسیر ضیاء القرآن پڑھ کے دیکھ لاؤ، تفسیر دوستہ جناب علاؤ علامہ لوسی دی تفسیر روح المانی پڑھ کے دیکھ لاؤ، تفسیر معارف القرآن پڑھ کے دیکھ لاؤ، تفسیر القرآن لے کے آؤ، تفسیر دوستہ جناب دی احسن البیان لے کے آؤ، دنیا دی مایا ناز تفسیر لوگو، تفسیر ابن کثیر لے کے آؤ، تفسیر ابن جریر لے کے آؤ، تفسیر نیمی لے کے آؤ، تفسیر سنائی لے کے آؤ، تفسیر دوست آز کرنا چاہ رہے ہمیں مسلمانوں آز کرنا چاہ رہے ہمیں سنائی لے کے آؤ، میں پابندی نہیں لگاندہ ہوں، ہر مسلک دی تفسیر لے کے آؤ، سرکار مدینہ نو منو آلے ہو، اسی نبی کریم نو کنہ کو پاک مننے آؤ، عرض کردہ پیاں لوگو اج موضوع توبہ داوے تے میں ابتدا دے اندرے بات سمجھانا چاہ رہے ہمیں کہ میرے نبی نو اللہ نے کنہ کو پاک بنایا ہے، تم ہی پاک نبی دا پاک غلام بن جاؤ، عرض کردہ پیاں عزیزان من ہر برائی تو توبہ کر جاؤ، میرا نبی کنہ کو پاک ہے، انما یرید اللہ لیذھبا عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، میرے محبر صادق نبی دی شان کی ہے، تفسیراں پڑھ کے دیکھ لاؤ، مسلمان عرض کرنا چاہ رہے ہمیں سرکار امام الانبیاء رحمت للعالمین نبی نہ پیار کرنوا لے آؤ، میرے محبر صادق نبی دی عزت عظمت نہ پیار کرنوا لے آؤ، عرض کردہ میرے نبی دا دنیا دے اندر آنا بھی پاگے، میرے نبی دا حسب بھی پاگے، میرے نبی دا نسب بھی پاگے، میرے نبی دی صورت بھی پاگے، میرے نبی دی سیرت بھی پاگے، میرے نبی دا بستر بھی پاگے، میرے نبی دا اولنا بھی پاگے، میرے محمد دا بچونا بھی پاگے، میرے نبی دا بچپن بھی پاگے، میرے نبی دا لڑکپن بھی پاگے، میرے نبی دی جوانی بھی پاگے، میرے نبی دا بڑھاپا بھی پاگے، میرے نبی دیاں شادیاں بھی پاگے، میرے نبی دیاں غمیاں بھی پاگے، میرے نبی دیاں خوشیاں بھی پاگے، میرے نبی دا ظاہر بھی پاگے، میرے نبی دا باطن بھی پاگے، میرے نبی دا قول بھی پاگے، میرے نبی دا فعل بھی پاگے، میرے نبی دی گفتار بھی پاگے، میرے نبی دی رفتار بھی پاگے، میرے نبی دا علم بھی پاگے، میرے نبی دا حلم بھی پاگے، میرے نبی دی بصارت بھی پاگے، میرے نبی دی سماعت بھی پاگے، میرے نبی دے ہونٹ بھی پاگے، میرے نبی دا سینہ بھی پاگے، میرے نبی دا پسینہ بھی پاگے، میرے نبی دا لواب بھی پاگے، میرے نبی دے اصحاب بھی پاگے، میرے نبی دیاں بیویاں بھی پاگے، میرے نبی دے بیٹے بھی پاگے، میرے نبی دیاں بیٹیاں بھی پاگے، میرے نبی دے نواسے بھی پاگے، میرے نبی دیاں نواسیاں بھی پاگے، میرے نبی دے دماد بھی پاگے، میرے نبی دے صاحب بھی پاگے، میں مک دی گل مکا دیواں، جتے تو جمے او جگہ پلیت ہوندی ہے، جتے میں جماں او جگہ پلیت ہوندی ہے، جتے مفتی جمے او جگہ پلیت ہوندی ہے، جتے ائمہ اربعہ جمن او جگہ پلیت ہوندی ہے، جتے محدث جمن او جگہ پلیت ہوندی ہے، او دیاں قسماں خدا نہیں ہٹاندا مگر وضحا دے چہرے والے، واللیل دیاں زلفاں والے، مازاق دے کاجل والے، عالم نشہ دے سینے والے، حلیمہ دے راجدلارے، احمد مجتبہ محمد مصطفیٰ، محبوب رب المشرقین و رب المغربین، جد الحسن والحسین، مولانا و مولا ثقلین، ابی القاسمی محمد ابن عبداللہ صلی اللہ علیہ وسلم دی عزت عظمت و قربان جاواں، کیا کمال کر دیا تو نے، اے میرے مولا اپنے نبی دی شان اندر ذرا دیکھ دے دی، جتے تو میں جمے او جگہ پلیت ہوندی ہے، سن مدنی دا کی داؤ، مسلک اہل حدیث دا کی داؤ، عرض کردہ پیاں عزیزان من ایویں تے نہیں میں ادھر آیا ہوں، عرض کردہ پیاں مسلمانوں سرکار مدینہ نو منوا لیو، جتے دنیا دار جمے جدیاں تو باتاں حجت مننا میں، او دی پیدائش دیاں قسماں رب نہیں اٹھاندا، او دی دوستا وفات گاہ دیاں قسماں رب نہیں اٹھاندا، مگر رب کریم نے فرمایا میرے نبی دا قول بھی پا گئے، میرے نبی دا فعل بھی پا گئے، جاؤ میں پاکستان چ چیلنج کرنا ہے، دنیا دی کسے عدالت چ لکھ کے دے دے کہ جنوں تو مننا میں او دا ظاہر بھی پاگ او دا باطن بھی پاگ، لکھ کے دے دے، آج ہی میں تیرا مسلک اختیار کراں گا، قیامت قائم ہو سکتی ہے مگر کوئی لکھ کے نہیں دے سکدا، میں لکھ کے دے سکدا میں، میرے نبی دا قول بھی پا گئے، میرے محمد دا فعل بھی پا گئے، میرے نبی دا ظاہر بھی پا گئے، میرے نبی دا باطن بھی پا گئے، میرے نبی دی صبح بھی پا گئے، میرے نبی دی شام بھی پا گئے، میرے نبی دا کفن بھی پا گئے، میرے نبی دا دفن بھی پا گئے، میرے نبی دا غسل بھی پا گئے، میرے نبی دا سونا بھی پا گئے، میرے نبی دا جاگنا بھی پا گئے، میرے نبی دی مسند بھی پا گئے، میرے نبی دا مصلی بھی پا گئے، میرے نبی دی تحریر بھی پا گئے، میرے نبی دی تقریر بھی پا گئے، میرے نبی دی امامت بھی پا گئے، میرے نبی دی خطابت بھی پا گئے، میرے نبی دی لطافت بھی پا گئے، میرے نبی دی سیاست بھی پا گئے، میرے نبی دا حلم بھی پا گئے، میرے نبی دا علم بھی پا گئے، میرے نبی دا کردار بھی پا گئے، میرے نبی دا
دا حیا بھی پا گئے میرے نبی دی شرم بھی پا گئے میرے نبی دا لینا بھی پا گئے میرے نبی دا دینا بھی پا گئے میرے نبی دی تجارت بھی پا گئے میں مک دی گل مکا دیواں جتھے تو جمے او جگہ پلیت ہوندی ہے جتھے میں جماں او جگہ پلیت ہوندی ہے مگر کملی والے دی شان وتینی والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد اے کملی والے سونیا محبوبا میرے محمد دی بدیش گاہ بھی پا کے میرے محمد دی آرام بھی پا کے عرض کردہ پیاں عزیزاں نے من لفظی بات نہیں کرانگا اگر خطیب ممبر تے بے کے جھوٹ بولے او دی زبان کٹو چور چوری کرے دے ہاتھ کٹو جڑا ملوانا تیرا ایمان لٹے انہوں پنڈوں کٹو ایمان دے ڈاکوانوں پنڈوں کرنا چاہی داوے سید وارث شاہ نے گل بڑی پیاری لکھی ہے نہ ویکھی پلیاں داڑیاں اے اندروں نہیں سپا اے نہ دنیا لٹن واسطے متھے لے کساؤ تسی ہن نہیں ویکھیا مولوی ڈیزل کئی نے اوے ایتھے ایک مولوی کہہ دینا میں بے نماز دا جنازہ نہیں پڑھانا دوجا آندا ہے تو پاسے ہو ہاں اورا مینوں 2000 دو میں کام سیدھا کرنا صحیح گل اس سے ویلے علماء سو ملن گے ایک مولوی کہہ دے کہ میں جناب جی واجے والی برات والے دا میں نکاح نہیں پڑھنا کیونکہ میرے نبی دا نکاح سنت تے نبی پاک نے جدوں نکاح کیتا سی تو واجے وجے دوجا کہے گا تو پاسے ہو لاڑے نو کہے 5000 ادھر کر تو جو مرضی کر پڑھاؤن گے کہ نہیں وارث شاہ نے لکھیا نہ ویکھی پلیاں داڑیاں اے اندروں نہیں سپاؤ اے نہ دنیا ٹھگن واسطے متھے لے کساؤ کیوں جی انجی ایک نہیں تے اگلی گل کہندے نے اینا قاضیاں میں ہیر وارث شاہ 3 مقابلے جتے نے سن لو ٹیلی ویژن تے اینا قاضیاں دا دین تے ایمان روٹیاں او شورا ڈولن کندہ نال چگ چوکھان بوٹیاں اتو شرع دے پابندے وچوں نیتاں کھوٹیاں اتو شرع دے پابندے وچوں نیتاں کھوٹیاں ایک گل سچی جے عرض کردہ ویرا ماڑے لی ہور پیار تے تگڑے لی تگڑا مسیح تے کوئی گل کر لینا کوئی گل نہیں تے ماڑا کرے نا مولوی انج او تو دیندا کی ہے میں کہو چنگا وے آکھے میں تینوں پھا دینا صحیح گل اور ایک ہی سب میں کھڑے ہو گئے محمود و ایاز نہ کوئی بندہ رہا نہ کوئی بندہ نواز مسجد چاہ کے بھی فرق رکھنا ہے فرمایا آج مکہ فتح آیا ہے چھت کعبے دی ہوئے گی تلیاں بلال دیاں ہون گیا ہائے ہائے اور رنگ دا کالا میرے نبی دے یار کہندے سی سونے کاش اج اسی چابیاں پھڑ کے کعبے دی چھت تے اذان پڑھ دے پر نہ مکڑا نہ مکڑے دا دل ویکھ دے اللہ پاک جے ویکھن تے دل ویکھ دے نہ مکڑا نہ مکڑے دا دل ویکھ دے اللہ والے جے ویکھن تے دل ویکھ دے تے اسی اسلام بھی لینی ہوئے پہلے وینے پارٹی سامی پاری ہے صحیح گل سانو حال دعا کرو اللہ ہدایت نصیب فرما دے کبھی تھکے تے نہیں جے ہم موت لیڑے لا دو اللہ قبول فرمائے آؤ ذرا ایمان تازہ وے اللہ راضی ہوئے میرے مدنی تاجدار نہ پیار کنوالے ہو عادلت کردہ پیا میں محبت دینا دوست آؤ ناب جی بڑی محبت نہ شعر بھی پڑھنے قرآن بھی پڑھنا حدیث بھی پڑھنی ہے تاکہ دوستاز کرنا چاہ رہے ہیں قرآن دی تشریح میں شعر انل بھی کردہ جاواں گا دین اسلام نو منوالے ہو آدھرا میرے مدنی تاج اللہ نے اے مینوں سعادت دیتی ہے پچھلے سال ویاڑی دے اندر میں 7 گھنٹے 31 دسمبر نو تقریر کر کے آیا میں
لگاتار تسلسل دے نال کر کے 31 دسمبر نو، پر اج او دسمبر دا دن نہیں گا، گھبرا نہ جایا جے، آؤ ذرا ایمان تازہ وے، اللہ راضی ہوئے، میرے کملی والے نبی نہ پیار کرن والے ہو، اج پہلی ملاقات دے، جے تیرے مائنڈ دے خلاف کوئی بات میرے کول نکل جاوے خدا واسطے معاف کر دویں، تے جے نام ہی کریں گا تے میرا ٹانگا کڑا سڑکوں لا دے۔ حاضرات کردہ پیاں عزیزان من، میرے مدنی تاجدار نہ پیار کرنے والے ہو مسلمانوں، عرض کرنا چاہ رہے ہیں اللہ کریم نے اپنے نبی دے بارے کیا مقام بیان کیتا وے، سارے جگ نوں کیا وے، نی برا